الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ جدن دا پنجتن دا بوہا ملیا اے، سعید خوش آں تے چین وڈا اے۔ جدن دا پنجتن دا بوہا ملیا اے، سعید خوش آں تے چین وڈا اے۔ ساتھ دھی بھین دی سیاپ اے، سعیداں دا دین وڈا اے۔ دل اچ عشق حسین ہووے تاں متھے رگڑن دی لوڑ کائی نہیں۔ دل اچ عشق حسین ہووے تاں متھے رگڑن دی لوڑ کائی نہیں۔ نبی دے سجدے توں ثابت ہوندا اے، نماز چھوٹی حسین وڈا۔ سب توں پہلے سب شائقین بھائیاں نوں السلام علیکم۔ اس توں بعد اسے مہینے دی 21 تاریخ، مطلب 21 فروری، بر موقع کلیال سپورٹس سٹیڈیم اپنی سابقہ روایات دے مطابق میرے کول تشریف فرما نے جناب خصوصی آمد الحاج محمد رمضان بھٹی صاحب، چیف آرگنائزر میچ ملک قیصر خان کلیال اعوان اور جناب سردار اختر خان بلوچ صاحب، پل جان محمد، ضلع فیصل آباد۔ جیسا کہ عوام حضرات تہانوں پتہ ہے، پچھلا میچ چوہدری فیصل پرویز بھٹی صاحب اور چوہدری کمال الدین گجر صاحب، ٹھیک ادھا گھنٹہ رہندا ہی تے میچ ختم ہو چکا ہے۔ بھٹی صاحب اور گجر صاحب دی طرفوں چیلنج آہی، سردار اختر خان بلوچ صاحب میرے کول موجود ہن، انہاں دا۔ بلوچ صاحب موجود ہن، بلوچ صاحب فرما رہے ہن کہ بھٹی صاحب اور گجر صاحب، جویں تیرا دل کرے توں آ، تے اسی تاں شروع توں ہی آہدے رہنے آں، بندہ کوئی نہ اے، شکل تے وس گئے آں، اونجے رب دا نبھدی رہی اے۔ بندہ کوئی نہ اے، چوہدری شمون طارق رانجھا صاحب، بندہ کوئی نہ اے، شکل تے وس گئے آں، اونجے رب دا نبھدی رہی اے۔ کیہڑے دکھ سکھ تے، کیہڑے موقع تے تساں کہیں غریب دی لئی اے؟ سچی ہک تاں دس ابرار ہوراں نوں، تہاڈی جدن ضرورت پئی اے، کدی اپڑ نہ سکیو کائی نہ کائی تین بن مجبوری گئی اے۔ اسے مہینے دی 21 تاریخ، بھٹی صاحب اور کمال الدین گجر صاحب، most welcome to ground Kalyal Sports Stadium, کٹھہ سگرال۔ ملک ذوالقرنین کلیال اعوان، ملک قیصر خان کلیال اور عوام نوں پرزور التماس ہے، میچ تے تشریف لے آویا ہے، انشاءاللہ مزہ آسی۔ بہت مہربانی، شکریہ۔